میرے سب بسی بور چلے کالی کار بیٹھے کار وچ میرے چن ویجے یار نیے پٹ کھان پیندے پنگے جان جا لیندے اسی بیٹھے ہاں بٹھایا بندے اٹھن نہیں دیندے او گینگ سائن ہتھا دا تھرو کرتا ہتھا دا دل یتے کرے جب جے او پوڑ وانگو جڑا بند ڈونگی اکھڑے لوکاں دا دی اگے پنگے بوے گھومدے منٹو منٹ پٹنا تو ہس بلی کیڑا کرتا ہے تنگ مینو دس بلی ساڈے میٹر چ آندی نا پلس بلی کرتا ہے تنگ کیڑا دس بلی پڑکے نی تینوں کدے بیل بجنا دل تے قریب چک رہا